سبحان اللہ جا کو جا جی خاطر اثر تے آگے نا سے توجہ پڑے لکھے رکھے دل نہ جو نہ لین تھلے دلدار دا لگ دئی کچھ نہیں او جڑا غم چا دسے غیرانو او غم خار دا لگ دئی کچھ لوگ تکلیف میں میرا حق پڑھ دے میں ہی کو دساواں تو میں تو توڑ کے کچھ چھڑاؤ دے آویں نہیں جڑا غم چا دسدا غیرانو غم خار دا لگ دئی کچھ نہیں جڑا بندہ پھل نو مسل دے مہکار دا لگ دئی کچھ نہیں توجہ جڑا حاکم علی تو مکھ موڑ سرکار دا لگ دئی کچھ نہیں جڑا حاکم علی تو مکھ موڑ سرکار دا لگ دئی کچھ نہیں گل علی دی کر دیا سہوا دا میرے بھائی کاری قرآن واسطے جن دے سب کے ساتھ کو قرآن ملے گل علی دی کر دیا سہوا دا سامان ختم ہووے دے گل علی دی سامان ختم ہووے دے قصہ علی دا نہیں مکدا انسان ختم ہو ہے درد ہر دل دا ارمان ختم ہووے دے دوچھا پیر رکاب وچ نہیں رکھ دے قرآن ختم ہووے دے نال علی دے تو وٹ رکھ دے سبحان اللہ تھوڑی مہربانی ہے تسا تھکے کلے نال سنے اگر ہونا سون تے جیڑی سپیٹ وچ میں آیا کھڑا اے جے ویگن چل گئی دا کوئی بھی ہولے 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 اے جے کچھ چھڑا لا ٹپے سوارے آدن کاکا ٹائم ویندا پیا کہ جے میرا ٹائم تھی ہمیں ریس ودا دے سا اپنے آپ یہ ساری ریس وقت دیا یہ علاقے میں کل خانی ہے وقت کہانی توجہ نال علی دے تو وقت رکھ دیں ہی بار کبر دا بھارا جے کو نبی ویر سدے کہ تو بغض رکھے مرنا نیا نال علی دے تو وقت رکھ دیں ہی بار کبر دا بھارا انہوں اپنے نال رلائی رکھ دے جدا کمی بنی ایتا منگی مدد علی تو ولیاں نے پیا جاڑ دا عالم سارا کوئی سڑدا اے لکھوار سڑے تو مار علی دا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت عزت اللہ حضرت علامہ مولانا میرے اخی مکرم نہایت کرم فرما قاری غلام یاسین صاحب میروی محبت نال ذوق نال سرکار کی ذات درود پاک کا پڑھو اور قبلہ